پردہ پیاں کر قتل نماز تو زہر ویلے جو سمجھ آ جائے دیتی اثر دی شمر ادانے مولا خون صدات دا بھرنیا تے جماعت بنی کم کیا یک لخت پرانے اجا ختم نماز نہ نمازیاں کے زینب لگ گئی خیام آگ ہو گئی قید بن پلانے اٹھا دے سوار آئیے بیران ملن دے واسطے مقتل دے وچ حق لے کے دی کلثوم بہن کل لہندا تے ایتھے ڈٹھا اے اونچیاں تے جھکیاں جائی گلیندا بی بی دی سجاد نوں پوچھ سجاد کتھے میرے بھرا دی لاش سجاد نے پھپھی او سامنے جڑا تیراں تے پتھراں دا ڈھیر اے وہ تیرے بھرا دی لاش او پیر مالا لیو اج محمل تو لتھی نہیں اج جھڑیے جویں عباس زین تو جھڑیا آئیے تیراں تے پتھراں دے ڈھیر دے کول ہاتھ بدھے ہاں کوہنیاں دے نال پتھر ہٹائے ویر دا کپا گل نظر آیا عقل دے کے آدھی ویر ویر میں آ گئی ہاں کپے گل وچ آواز آئی بھین اج کتواں پہاڑے کیوں نہیں آئی آدھی تیرے لہانڈی ڈھیر ہو گئی مسلمان اگ لے کے میرے بوہے تے آ گئے میں کیڑی کیڑی مجبوری دساں بیراں نوں مجبوری دساں کیا دیے اج ہاں خون تہار تیری گردن دا میرا ویر نہیں بند تھیا ایک دستا گھر گستا گنا شمار خیا لگا دھول دے تیری مائکل کتا لتائے